صدمہ اس خبر دے نال ہی برداشت نہیں ہو سکیا۔ اور پروانیوں قرآن دیو گل تے ایویں کہ آقا علیہ الصلوۃ والسلام دی جدائی او جے میرے آقا جدا نہیں ہوئے، جے میرے آقا وفات نہیں پائی، جے میرے آقا حاضر ناظر نے ایتھے بھی نے اوتھے بھی نے اوتھے بھی نے جلوساں دے اندر بھی نے انہاں دے جلسیاں دے اندر بھی نے اے جناب ساڈے ایتھے نے فلاں نے یہ نے اور میرے بھائی جے جدائی نہیں ہوئی اور جے میرے آقا صحابہ نو جدائیاں نہیں دے کے گئے تے صحابہ دے رونے سچے نے کہ جھوٹے نے؟ جھوٹے نے؟ میرے معاذ دا رونا سچا سی کہ جھوٹا سی؟ اجے جدائی دی خبر سنیے، اجے میرے آقا جدا نہیں ہوئے اور وقت گزردا گیا، ویلا گزردا گیا، پیارے معاذ یمن چلے جاندے نے، یہ وقت گزردا گیا، وقت گزردا گیا، مکہ فتح ہویا، خیبر فتح ہویا، میدان عرفات دے اندر رب دا قرآن نازل ہو رہا ہے۔ اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ فرماتے نے سونیا محبوبہ اج میں تواڈے تے دین مکمل کر دیتا ہے اور اس نعمت نو میں تواڈے واسطے پسند بھی کر لیا ہے۔ اور جدو دین مکمل ہو جائے شاہپور والے ہو، جدو دین مکمل ہو جائے پھر پیغمبر دیاں لوڑاں رہندیاں، پھر نبی دی لوڑ نہیں رہندی۔ اور جدو دین مکمل ہو جائے اشارہ آ گیا رب والوں میدان عرفات دے اندر، میرے آقا خطبہ ارشاد فرما رہے نے، صحابہ موجود نے تے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے او میرے صحابیو کیا میں تواڈے تک اللہ دا دین پہنچا دیتا ہے؟ اج جبرائیل قرآن لے کے آیا ہے، سونے اج دین مکمل ہو چکیا ہے، اج دین مکمل کر دیتا گیا ہے۔ اج تو بعد یہ دے اندر گھاٹا واٹا ہو سکدا؟ اسلام چ کنی عیداں نے؟ اللہ ساڈے حکمراناں نو ہدایت نصیب فرمائے اور جن تعلیمی ادارے دے بڑے بڑے مغرب وچ بیٹھے نے دعا کرو اللہ انہوں نے بھی ہدایت نصیب فرما دے۔ تسی علم والے کو جان دے ہو تھوڑا بہت اتنا کتے کہ اج دے دور دے اندر بچیاں دی کتاباں لے کے نا اسلامیات یا اردو دی مطالعہ پاکستان دی دیکھو اوتے لکھیا اسلام میں 3 کنیاں عیداں کنیاں لکھیاں نے کیوں بھائی رہندی ہے 3 عیداں، 2 تے رب نے ساڈے نے مقرر کیتیاں تے تیجی کتھوں آئی؟ او دا کوئی عطا پتا کوئی عطا پتا نہیں۔ اور پروانے او دین تے رب نے مکمل کر دیتا، ایک وقت گزرتا گیا، ویلا گزرتا گیا، ویلا گزرتا گیا، ایک وقت وہ بھی آیا جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینے واپس آئے۔ آقا علیہ الصلوۃ والسلام اینج جنت البقیع دے اندر جاندے نے 1 سال دے بعد۔ آقا علیہ سے آیت جدوں نازل ہوئی ہے نا اے دے 1 سال دے بعد آقا علیہ الصلوۃ والسلام جنت البقیع دے اندر جاندے نے، اوتھے دے فوت شدگان واسطے آقا ہاتھ چوک کے رب اگے دعاواں کردے نے، اللہ تیرے بندے دنیا تو چلے گئے، اللہ انہاں دے گناہ معاف کر دئی، اللہ انہاں نو جنت دے اندر اعلی مقام عطا فرمائی، اللہ انہاں نو قبر دے عذاب تو محفوظ فرمائی، اے عرشاں والے ربا کل قیامت والے دن انہاں نو جہنم دی اگ تو محفوظ فرما لئی۔ تے نال میرے آقا پڑھدے نے انک میت و انہم میتون، اے قبراں وچ جان والےو او فوت ہو جان والےو، بے شک اسی بھی تواڈے کول ہون والے ہاں، اسی بھی فوت ہو جان والے ہاں۔ آقا علیہ السلام نے دعا کیتی، میرے آقا کر چلے گئے، آقا علیہ الصلوۃ والسلام نو درد سر شروع ہویا، جیڑا مشکل کشا ہوئے انہوں سر وچ درد ہوندا، او مسئلے تے کئی حل ہوندے نے پے، ایک مقام تے مسئلے کئی حل ہو رہے نے، او جے سمجھ کسے نو نہ آئے تے وہ اپنی قسمت تے روئے تے اپنے حق چ رب کے دعا کرے، ربا سونے میرے ہدایت نصیب فرما دے۔ اور جدو آقا علیہ الصلوۃ والسلام نو سر دے اندر درد شروع ہویا، میرے آقا کر گئے، آقا علیہ السلام فرماندے نے نی پیاری عائشہ جی اللہ دے نبی جی کی حکم ہے، فرمایا اج میرے سر نو بڑی تکلیف ہے، اج میرے سر نو بڑا ہی دکھ ہے، اج میرے سر نو بڑا درد ہے۔ اما جی فرمادیاں نے سونیا محبوبہ اج میرے سر نو بھی بڑی تکلیف ہے، اج میرے سر نو بھی بڑا درد ہے۔ اور پروانیوں قرآن دیو میرے آقا علیہ السلام دا اے درد سر شروع
ہویا یہ بڑھدا بڑھدا بیماری دی شکل اختیار کر جاندا ہے یہ بخار دی شدت اختیار کر جاندا ہے بیویاں دیاں واریاں لگیاں نے آقا علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں دیاں واریاں لگیاں نے کدی میرے آقا عائشہ دے کر لے اور کدی میرے آقا ام سلمہ دے کر لے کدی میرے آقا ام حبیبہ دے کر لے کدی میرے آقا سیدہ زینب دے کر لے اور پروانے ہوئے بیویاں دیاں واریاں لگیاں نے تے 14 دن مسلسل میرے آقا علیہ السلام نو بخار رہا کنے دن سفر دی 28 تاریخ ہے جدن میرے آقا جنت البقیع دے اندر دعا کرتے نے پے سفر دی 28 تاریخ ہے 28 تے 2 30 تے 12 ربیع الاول تک کنے دن ہو گئے 14 دن 28 سفر دی ہے جگہ دے پیر علیہ السلام نے درد سر شروع ہویا یہ بڑھدا بڑھدا بخار دی شدت اختیار کر جاندا ہے اور میرے بھائی میرے برادر او اے تے رب دیاں حکمتاں رب نے تے علاج ادو ہی دس دیتے سن اج کسے نوں تیز بخار ہوئے تے ڈاکٹر کی آندے نے پٹیاں کرو اللہ بھلا کرے ڈاکٹر آندے نے پانی ٹھنڈے پانی دی پٹیاں کرو میرے آقا علیہ السلام نو 7 کنویاں دا پانی لیا کے غسل دتا گیا آقا علیہ السلام نو نہلایا گیا بخار دی شدت تھوڑی جی کٹ ہو جاندی ہے کہ میرے آقا علیہ السلام دی کیفیت کی ہے کدی ہوش ہے کدی غشی تاری ہو جاندی ہے کدی ہوش آ جاندا ہے کدی غشی تاری ہو جاندی ہے تے اج میرے آقا عائشہ صدیقہ دے گھر دے اندر نے آکھو رضی اللہ تعالی عنہ اج میرے آقا عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کر لے آقا علیہ السلام دا سر مبارک جیڑا ہے اے اما دی گود دے اندر پیا ہے آقا علیہ السلام گود دے اندر سر رکھ کے لیٹے نے یہی کیفیت ہے کدی ہوش آ جاندا کدی غشی تاری ہو جاندی ہے اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ بھی موجود نے ادھروں کچھ دیر گزردی ہے باہر دروازے دستک ہوندی ہے انج دروازے کھٹکدا ہے باہر دروازہ کھٹکدا ہے تے ماں جی فاطمہ فرمادیاں نے میں آن واریا میرے ابو نال تیری ملاقات نہیں ہو سکتی تینوں اندر آن دی اجازت نہیں میرے ابو دی طبیعت بڑی خراب ہے میرے ابو دی طبیعت بڑی ناساز ہے میرے ابو دی طبیعت بڑی کلیل ہے اس واسطے تینوں اندر آن دی اجازت نہیں اینی دیر نو میرے آقا علیہ السلام نو ہوش آ جاندا ہے آقا فرماتے نے نی پیاری ہے بیٹی ہے فاطمہ کدے نال گلاں پئی کر رہی ہے ابو جی دروازے تے کوئی سیابی آیا ہے یا کوئی عربی آیا ہے ابو جی او اندر آن دی اجازت پیا منگدا ہے ابو جی میں انہوں اندر آن دی اجازت نہیں دے رہی تے جگہ تے پیر فرماتے نے نہیں میری یہ پولی ہے بیٹی ہے فاطمہ اج دروازے تے کوئی عربی نہیں آیا کوئی صحابی نہیں آیا اج جبرائیل میرے سرانے کھلوتا ہے انہیں آ کے مینوں دسیا آقا سونیا اج میں کلا نہیں آیا اوتھوں ٹرن لگیا رب نے اسرائیل نوں بھی نال بھیجیا ہے تے رب نے ٹرن لگیا جبرائیل اسرائیل نوں ملک الموت نوں حکم دتا سی اور ملک الموت گل سن لے تو جبرائیل تو تے سیدھا میرے آقا کول چلا جائی اور ملک الموت تو میرے آقا دے دروازے تے کھلو جائی میرے پیغمبر دے دروازے تے کھلو جائی اگر میرا پیغمبر تینوں اندر آن دی اجازت دے تے چلا جائی نہیں تے واپس آ جائی اگر میرا نبی تینوں اندر آن دی اجازت دے تے اندر چلا جائی نہیں تے واپس آ جائی اور پتہ یہ لگا کہ کائنات دے اندر ایک کوئی شخصیت ہے ایک کوئی میرے آقا علیہ السلام نے جنہاں نوں رب نے پورا اختیار دیتا کہ اگر میرے کول آنا چاہتے آ سکتے ہیں اگر دنیا تے زندہ رہنا چاہتے تا بھی ٹھیک ہے رب نے تے میرے آقا دی رضا پوچھ لئی اینی دیر گزر دی ہے ادھروں باہروں ویکھیا دروازے وال نظر مار دیا نے تے عبد الرحمن بن ابی بکر رضی اللہ تعالی عنہ اے دروازے تو اندر تشریف لے آؤندے نے انہاں نے ہاتھ دے اندر مسواک پھڑی ہے او مسواک جڑی ہے اونوں انج کر کے منہ دے اندر پان لگدے نے تے آقا علیہ السلام دی نظر پہ جاندی ہے آقا فرماتے نے نی پیاری عائشہ میرے آقا انج کر کے مسواک والی اشارہ کردے نے کیونکہ میرے آقا علیہ السلام نو مسواک نال بڑی محبت ہے بڑا ہی پیار ہے آقا مسواک والی اشارہ کردے نے اما جی سمجھ گئیاں کہ آقا علیہ السلام دا مسواک کرن دا ارادہ رکھدے نے آقا علیہ السلام دا مسواک نو جی کر رہا ہے تے اما جی فرما دیا میرے ویر عبد الرحمان آ مسواک مینوں دے دے انج کر کے مسواک پھردیاں نے تے آقا علیہ السلام دے منہ دے وچ مسواک پاندیاں نے اور پروانے او قرآن دیو میرے آقا علیہ السلام نو اس بیماری اس بخار دی شدت دی وجہ تو کمزوری اینی ہوئی ہے اینی کمزوری ہو گئی ہے کہ آقا علیہ السلام کو مسواک چبائی جاندی مسواک بھی میرے آقا کو چبائی نہیں جاندی کہ میرے آقا مشکل کشان ہے اللہ سانو ہدایت نصیب فرما دے
आका अलैहिस्सलाम को मिसवाक नहीं चबाई गई। आका फरमाते ने नी प्यारी आयशा अपने मुंह दे अंदर मिसवाक लैके इनू चबा के ते मेरे मुंह विच पा दे। इंज करके अम्मा जी आयशा सिद्दीका अपने मुंह दे अंदर मिसवाक पांदियां ने, ओनू चबा के नरम करके आका अलैहिस्सलाम दे मुंह विच पा दिंदियां ने ते आसमान वाल चेहरा उठा के आंदियां ने अल्लाह तेरा शुक्र है, रब दा शुक्र अदा कर दिया ने। अल्लाह मेरी किस्मत दे क्या क्या ने, अल्लाह तो मेरी किस्मत बड़ी चंगी बना दी है। आखिरी वक्त भी मेरे ते मेरे और मेरे आका दे लब मुबारक नू कठिया कर दिता ही। ए अर्शा वालिया रब्बा मेरे ते मेरे महबूब अलैहिस्सलाम दे लब मुबारक नू कठिया कर दिता। आए अम्मा जी आयशा सिद्दीका एक गल करदियां ने पईयां और परवाने ओ कुरान दे इस दौरान एक होर भी गल सुन लिया जे, एक होर भी गल नोट कर लिया जे। इस बुखार दी वजह तो, इस बीमारी दी शिद्दत दी वजह तो और नमाज दा टाइम होया इंज अजान हो जाती है, नमाज का टाइम हो जाता है, सियाबा दियां सफा बज जांदियां ने ते सियाबा दियां जो सफा बज गई ते मेरे आका अलैहिस्सलाम दे अंदर इन्नी हिम्मत नहीं, इन्नी शक्त नहीं, इन्नी ताकत नहीं कि आका अलैहिस्सलाम चल के अपने पैरों दे नाल चल के जाके मस्जिद नबवी दे अंदर सियाबा नू जमात करवा सकन। आका अलैहिस्सलाम दे अंदर इन्नी शक्त नहीं। मेरे वाल देखो सारे हो, गर्दन तुसी नीचे नहीं करनी, मेरे वाल देखना है। आका अलैहिस्सलातु वस्सलाम तवज्जो मेरे वाल रखोगे ना ते हकीकत मैनू तो ना महसूस होवे, ना मैनू सुस्ती पवे ना तानू पवे, जरा एक्टिव होके बैठो। आका अलैहिस्सलातु वस्सलाम दे अंदर इन्नी शक्त नहीं, ताकत नहीं कि अपने पैरों दे बल तुर के जाके सियाबा नू जमात करवा सकन। सियाबा वेखिया आका नहीं आए, ऐ सियाबा सिसकियां पर पड़ के रोन लग पैंदे ने, सियाबा दियां चीखां बुलंदियां। मेरे आका फरमाते ने पर्दा हटा दिओ, एक खिड़की जिहड़ी हुजरे दे अंदर लगी है ओदा पर्दा हटा दिता जांदा है। आका वेंदे ने सियाबा रोंदे ने पए, सियाबा चीखो चीखां मार मार के रो रहे ने। ओ गल की है, वजह की है? सियाबा आका अलैहिस्सलाम दी जुदाई नू बर्दाश्त कर सके। ते मेरे आका किथे ने? हुजरे दे अंदर। ते हुजरा किथे सी? मस्जिद नबवी अंदर नाल ही सी ना, अंदर इत्थे हुजरा है, इत्थे सियाबा खलोते ने, इत्थे मेरे आका ने। आ चंद फुट दा फासला, आ थोड़ा जिहा फासला सियाबा मेरे आका दी जुदाई नू बर्दाश्त कर सके। इत्थे ते जुदाइयां ते लुटियां पै रही ने, बटाने वंडे जा रहे हैं जनाब, कभी कुछ वंडिया जा रहा है। और जो मैं गल करा, चलो मैं किसी का नॉमिनेट भी कभी किया, मैं अपनी गल करना। मेरा बाप फौत हो जाए, ईमान जवाब मैंने देना चाहिए, मेरे पास रखो सारे। मेरे अबू जान फौत हो जान तो मैं बाहर दरवाजे खलो के लड्डू वंडा, मैं अकलमंद था कि बेवकूफ हाँ? ईमान तो खाली, ईमान तो खाली होया कि ना। मैं मेरे वर्गा जाहिल भी हो सकता कि मेरे अबू की चार पाई पई होए घर ते मैं बाहर दरवाजे को खलो के जलेबियां वंडा, मैं जूस तकसीम करा, मैं नान ते हलीम वंडा। क्यों जी? ठीक है, वो सही है। आओ दिन 12 रबीउल अव्वल दा मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम चल के मस्जिद के अंदर नहीं जा सकते। आका फरमाते ने मुरू अबा बकर फलियुसल्लि बिन्नास। नी प्यारी आयशा अपने अबू बकर सिद्दीक नु कह कि लोगों को जमात करवाए। अम्मा जी फरमादियां ने आका सोनिया मेरे अबू दे अंदर इना हौसला नहीं कि तुहाडे मुसल्ले ते खलो के तुहाडे जाए नमाज ते खलो के जमात करवा सकन। मेरे आका फरमाते ने नी आयशा मुरू अबा बकर फलियुसल्लि बिन्नास। और मैं जुआना पिया अबू बकर सिद्दीक नु आखो जमात करवाए, मैनू इवें चक्कर विच पाउण दी कोशिश ना करो जिवें यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नु मिस्र दीयां जनानियां ने चक्कर विच पा दिता सी। आका फरमाते ने मैनू इवें चक्कर विच पाउण दी कोशिश ना करो। जनाब अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला नो सहाबा दी जमात करवांदे ने पे, सहाबा दीयां सिसकियां बंद नहीं होईयां। मेरे आका फरमाते ने मेरे आका फरमाते ने अली नू बुला लो, अब्बास नू बुला लो, ये दोवें आ जांदे ने। ते आका अलैहिस्सलातु वस्सलाम इन्हां दोवां दे कंधियां दे उत्ते अपने बाजू रख के और हदीस पाक दे अल्फाज ने पैरां दे जेड़े अंगूठे ने खत्ता खतूतन, ये पैरां दे जेड़े अंगूठे ने ये जमीन ते खत खिंचदे जा रहे ने, जमीन ते घसीटदे जा रहे ने। आका अलैहिस्सलाम मस्जिद के अंदर पहुंचे, प्यारे सिद्दीक पीछे होण लगदे ने। और इधर मेरे वाल तवज्जो करके गल सुनिया जे, आ गल सुनने वाली मेरे सिद्दीक सहाबा दी जमात करवा रहे